جب نبی پاک نے آیت پڑھی نا تو بلال کہنے لگے کملی والے میرے اللہ نے بالکل ٹھیک فرمایا. حضور فرماتے ہیں بلال ایک ہو رہا ہے سناوا جی. حضور نے فرمایا اللہ فرماتا ہے ولا تمشی فی الارض مرحا زمین تے اکڑ کے نہ چلو. بلال نے عرض کی تھی جی اللہ نے یہ بھی ٹھیک فرمایا. جب نبی پاک نے بجوہ صاحب تبلیغ کر لی نا تے حضرت بلال حبشی ہاتھ جوڑ کے کہتے ہیں اللہ تے ٹھیک فرمایا پر مینوں کیوں فرما رہے ہو آجی میں کی کیتا ہے. نبی کریم نے فرمایا بلال اصل گل ہے کہ تیری شکایت آئی ہے کہ تو اکڑ کے چلنا گلیاں دے وچ. حضور نے فرمایا تے بلال دیاں تے نکل چیخاں گئیاں. بلال نے عرض کی تھی کملی والے میں کی اکڑنا میں تے گلیاں چ وک جا رہے ہیں. کی تھی کملی والے میریاں تے بولیاں لگ دیاں رہیاں نے. عرض کی تھی کملی والے میں غلام میرے چاکڑ کتھوں آ گئی. فرمایا لوگ کہندے نے بلال اکڑ دے. عرض کی تھی کملی والے یہ پھر سچی پوچھنا ہے سانو اکڑا تو دتیاں نے. عرض کی تھی کملی والے جدوں دا تیرا عشق کما کے امیر آیا اج کوئی کافر اکڑ کے گزر جائے ادھروں تیرے عشق دی آواز آندی ہے بلال کر بلال کر بلال کر. اے جھوٹا ہو کے اکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی اکڑ سکنا. کیا سونیا سانو غریبانوں تے اکڑاں تو دتیاں نے سانو کون پوچھدا سی. حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ ایک مرید آ کے پوچھدا حضور اے لوگ نام نہ چودھری لکھ دے تے چودھری کی ہوندا ہے. آپ نے فرمایا پتر چودھری دو ہوندے نے. حضور کیڑے؟ فرمایا جدے کول مربے ہون چودھری ہوندا ہے جدے کول بینک بیلنس ڈیرے داری نوکر چاکر ول ہون پتر چودھری ہوندا. گڈی شڈی ٹھیک ہوے نو چودھری کہندے نے. تے غلام نے تے مرید نے عرض کیتی بابا جی دوسرا چودھری کیڑا ہوندا ہے؟ آپ نے فرمایا پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے مصطفیٰ دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر چوندی رہے. سونے دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر چوندی رہے گی. نہیں تے جاؤ ڈال دے اے حاجے تے 11 بجے نا کدھر 2:30 بجے بھی جا کے داتا صاحب ویکھ لیا جے بابے دی چودھر ہے نا جے بھی جڑے قرآن پڑھ کے ولی بنے انہاں دیاں قبراں تے جے بھی قرآن ہی پڑھیا جا رہا آجے جڑے مصطفیٰ دے درد فقیر ہو کے مر جاون پھر انہاں دیاں قبراں چ بھی چودھراں جوندیاں. نوجوانوں بلال حبشی دے بال پکڑ کے نا اسرت جو جوڑا مار کے تے امیہ کہندا بلال فرما کیا ہے کہندا کچھ نہیں. بلال فرما دے ہن بولنا. کہنے لگا میں تینوں بس اتنا پوچھنا ہے کہ تینوں درد نہیں ہوندا. میں تینوں مار مار کے تھک گیا تو کدے ہائے بھی نہیں کی تھی کدے یہ بھی نہیں آکھیا کہ میں نے چھوڑ دے تینوں درد نہیں ہوندا. بلال حبشی نے فرما دے ذرا قریب ہو. امیہ قریب ہوئے تے آپ فرما دے کان وچ میری گل سن. انہیں کان قریب کیتا نا تے آپ دے کان وچ فرما دے ہے تو بے ایمان ہے پر مینوں ایمان نہ دسی کدے عشق کیتا ہی. امیہ اٹھ کے کہندا او کی ہوندا؟ فرمایا جاؤ ظالم ہے تے پتہ ہی اونوں ہوندا جنے کیتا ہوئے تو کیتا ہی نہیں تینوں کی پتہ عشق کیڑی بلا دا نا ہے. لگا تو دس دے بابا بلے شاہ دی زبان سے عرض کراؤں. بلال کہنے لگے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا. عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا. اے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نئے کعبہ تے نا کربلا وے خدا. اے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. امیہ کہندا میں تینوں پوچھا تینوں درد نہیں ہوندا تو عشق سنا رہے ہیں. بلال فرماندے نے کدے غور کیتا جدوں تو مینوں مارن واسطے اے انج کر کے کوڑا چکنا تے میں اکھ بند کر لینا.
امیہ کہنے لگے تے میں ہر بار ویکھنا میں جدو تینوں مارا تو اکھ بند کر لینا. فرماندے نے تو عشق نہیں نہ کیتا تینوں اس واسطے خبر نہیں. عشق دی دنیا دا قانون ہے. عاشق جدو بھی اکھ بند کرے نا تے سامنے معشوق آ جاندے. محب اکھ بند کرے سامنے محبوب آ جاندے. طالب جدو اکھ بند کرے سامنے مطلوب آ جاندے. فرماندے نے میں بلال جدو اکھ بند کرا میرا رسول سامنے آ جاندے. آپ فرماتے نے تو کوڑیاں دی گل کرنا کہ میں نے درد کیوں ہوندا. فرماتے نے عشق وچ تے یار سامنے ہوئے جان نکل جاندی ہے پتہ لگدا ہی نہیں. بھائی ویکھو نا جدو زلیخا نے دل دیتا نا حضرت یوسف علیہ السلام نو انہاں کہتے حضرت یوسف دا قصہ بھی وچ ٹور کے رکھا جے میں نال نال انشاءاللہ اپنے عنوان دے تحت عرض کر رہا. جدو زلیخا نے دل دیتا نا حضرت یوسف نو تے سہیلیاں مینا مار کے کہنے لگیاں نہیں تو ملکہ ہو کے غلام نو دل دیتا ہے. بجو تھا میرے بابا جی تاجدار چورہ شریف فرماندے ہوندے نے کہ اس ویلے تک عشق مکمل نہیں ہوندا جد تک کوئی یار دا مینا نہ مارے. عشق مکمل اس دن ہوندا جدو کوئی یار دے مینے مارے. زلیخا نے جدو مینا ماریا نا سہیلیاں تے کہنے لگیاں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی. تے آپ فرما دیئے چپ نہیں تسا میرا یوسف اجے ویکھیا نہیں. تے کہنے لگیاں بھی کھا دے. مفسرین فرما دے نو بیبیاں بہانہ بنایا سی کہ انج یوسف نظر نہیں آوندا چلو انج تا ویکھاں گیاں. کہنے لگیاں ایڈا ہی سونا تیرا یوسف تے وہ کھا دے. آپ فرما دیئے سیب کھاؤ تے میں یوسف لکے آئی. سیب کٹ رہی ہیں تے آکے حضرت زلیخا نے عرض کی تھی حضور حضرہ میریاں سہیلیاں کو لو گزرے آجے. یوسف علیہ السلام تورے تھوڑا جا نقاب سرکا کے تے ویکھن والیاں دا کی حال ہویا. پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولے ہی نہیں. مرشد والا بولے سبحان اللہ. جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے تے جڑا درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ. کئی بندے چودھری بیٹھے ہوندے نے کہندیاں بھی ڈر لگدا ہے پر میں تانوں دسیا چودھری اصل ہوندا کیڑا ہے. جڑا اصلی چودھری بیٹھا بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے. نوجوانوں ڈھیر والوں کی محبت دی باواں تے جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے. واہ کملی والیا تیرے حسن تو قربان جاواں. جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے. محمد دی انگلی بیخ کے چن دے ٹکڑے ٹکڑے اوتے حسن بیخ کے انگلیاں دے ٹکڑے ہوئے. ایتے میرے ماہی نے انگلی اٹھائی تے انگلی دا حسن بیخ کے چن دے ٹکڑے ہو گئے. آج کوئی بڑا سونا ہوئے تے ماں کہہ دی میرا چن ورگا. ایتھے چن ورگا نہیں آپ چن. میرے یار دی انگلی دا حسن وے کے چن دے ٹکڑے ہو گئے. لے والے میری ساری تقریر ایک پاسے تے میرا جملہ ایک پاسے. ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے. میرے ماہی دی زلف دا وال ایک پاسے. بلال فرماتے نے ایتے تے یوسف نو وے کے انگلیاں کٹیاں جان پتہ نہیں لگدا تے میرے سامنے میرا کملی والا مینوں تیرے کوڑیاں دی کی خبر ہوئے. میں تے حسن مصطفیٰ ہی ویکھدا رہنا. کرنل صاحب ویسی سے میں بچپن سے جدو اپنے والد گرامی خطیب پاکستان علامہ محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے جدو پروگرامات جلسے تے جاندہ سا نا میرے والد صاحب جدو حضرت بلال حبشی دا قصہ بیان کرنا تے آپ دے جدو ظلم جڑے کیتے گئے آپ ستم علامہ اقبال نے فرماسی نا کہ جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں. ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں. وہ جدو ستم دا ذکر کرنا نا تے میں بچپن چ جدو اے بچیاں طرح میں بیٹھے ہوں سوچنا کرنا کہ مارتے ابو